بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا۔ فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذلکم خیر لکم ان کنتم تعلمون۔ وَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ اہل ایمانو مسجد آؤ، اہل ایمانو مسجد آؤ تے باغ جمعے دی ہوئی چھڈو کم پیارے سارے تے ہن نہیں فائدہ کوئی۔ جمعہ پڑھنا فرض ہے بھائی
تے منو حکم ربانے دنیا آخرت فرق ہے کتنا تے سمجھن لوگ سیانے دنیا فانی جان بیگانی تے ایک دن موت ہے آنا گل وچ کفنی ہتھوں خالی تے شہر خاموشاں جانا جس دم ہووے اذان پیاری تے کرو نماز تیاری مسجد آؤ پڑھو نمازاں تے امت محمدی ساری وقت جمعے دے جیڑا بندہ تے دنیا کم چلاوے حرام کمائی اس دی ساری تے وچ تفسیر آوے حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلیٰ حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیو اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے مینوں تینوں اس پرفتن دور دے اندر اپنے گھر اندر کٹھیاں ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کراں میری دعا ہے اللہ میرے سمیت سانو ساریاں نو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے حضرات اج دا خطبہ جمعہ کچھ سمجھن والا ہے اور غور کرنے والا ہے دل دیاں کھڑکیاں کھول کے احباب بیٹھے ہیں جو شاید اللہ خالق کائنات دی رحمت کسی دے دل دے اوپر دستخط دے اور انسان دی زندگی جڑی ہے وہ تبدیل ہو جائے اللہ خالق کائنات حق سچ بیان کرنے دی پھر سن سنا کے اللہ دے تے عمل دی توفیق عطا فرمائے حضرات اللہ تبارک و تعالی نے ایمان والیاں تے بہت زیادہ انعامات و احسانات فرمائے بالخصوص امت محمدیہ نو اللہ نے بہت زیادہ شان اور مقام دے نال نوازے ہے اللہ رب العزت دے دیتے ہوئے انعامات و اعزازات انہاں وچوں ایک خصوصی شان اور مقام والا دن جس دا نام جمعہ دا دن ہے اس دن نو ساڑی عبادت واسطے اللہ نے خاص کیتا ہے اے جمعہ ساڑے واسطے عید اور پلائی دا دن ہے اس دن نو اللہ رب العزت نے بہت ساریاں خصوصیتاں دے نال نوازے ہے غور کرنا ذرا توجہ کرنا اگر وقت ہوئے اگر تیرا دل و دماغ اس طرف ہے وے تو میں کچھ خصوصیتاں تیرے سامنے رکھنی ہے جانا ذرا توجہ کرنا پہلے نمبر تے اس دن نو سید الایام کے آ جاندہ ہے پہلے دن اس دن نو سید الایام یعنی ساریاں دناں دا سردار کے آ جاندہ ہے جمعے والے دن نو ساریاں دناں دا سردار کے آ جاندہ ہے اور اس نو خیر الیوم بھی کے آ جاندہ ہے
یعنی دنہ وچوں بہترین دن پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان صحیح المسلم دے اندر ہے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا ان من افضل ایامکم یوم الجمعہ۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، لوگو جڑے اللہ رب العزت نے دن بنائے نے، انہاں دناں دے وچوں اگر کوئی افضل دن ہے، پاک پیغمبر فرماندے نے جمعہ دا دن ہے۔ اللہ اکبر، اللہ شان و شوکت دے لحاظ نال، عزت و عظمت دے لحاظ نال پاک پیغمبر علیہ السلام دیاں 3 حدیثاں سنن ابن ماجہ حدیث نمبر 1084 نمبر، صحیح مسلم دے اندر 854 نمبر حدیث ہے، سنن نسائی دے اندر 1374 نمبر روایت ہے۔ پاک پیغمبر فرماندے نے انہاں دناں وچوں بہترین دن جمعہ، انہاں دناں وچوں افضل ترین دن جمعہ، انہاں ساریاں دناں دا سردار دن جمعہ۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام نے بیان فرمایا۔ ان غور کرنا ذرا دوسری دی جناب فضیلت کیا ہے۔ اللہ رب العزت نے جدو انسانیت دا آغاز کیتا ہے، جدو اللہ نے انسانیت نو بنایا ہے، سب تو پہلے حضرت آدم علیہ السلام نو بنایا۔ اللہ اکبر، اللہ جس دن حضرت آدم علیہ السلام نو بنایا گیا، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، سنن ابو داؤد حدیث نمبر 1046 نمبر، پاک پیغمبر فرماندے نے، لوگوں او دن بھی جمعہ دا دن جس دن حضرت آدم علیہ السلام نو بنایا گیا۔ اللہ اکبر، اللہ پھر اللہ رب العزت نے حضرت آدم علیہ السلام نو جدو جنت دے اندر داخل کیتے، فرمایا دخول والا دن بھی جمعہ دے۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اللہ رب العزت نے حضرت آدم علیہ السلام نو فرمایا، آدم اس درخت دے نزدیک نہیں جانا، وَلَا تَقْرَبَا هَٰذِهِ الشَّجَرَةَ، اس درخت دے نیڑے نہیں جانا۔ حضرت آدم علیہ السلام نے شیطان دے نرغے دے اندر آ کے او درخت دا دانا کھا لے، او دا پھل کھا لے۔ جس دن حضرت آدم علیہ السلام نو جنت وچوں کڈیا گیا ہے، او دن بھی میرے نبی فرماندے نے جمعہ دے۔ اگے چلیے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، لوگو کائنات دی اندر بسنے والے انسانوں، اللہ رب العزت دے لطف و کرم دی بات ویکھیے۔ اللہ اکبر، اللہ باب آدم نو سرامدیب جزیرے اندر اتار دیتے، اما حوا نو جدے دے اندر اتار دیتا ہے۔ جس دن اللہ رب العزت نے نہ دوواں دا میل کروایا تے توبہ قبول کیتی، او دن بھی جمعہ دا دن ہے۔ اللہ اکبر، اللہ غور کریوں سنیا توجہ کرینا۔ اللہ اکبر، حضرت آدم علیہ السلام نے بڑی طویل عمر پائی ہے، 1000 سال حضرت آدم علیہ السلام دی عمر ہے۔ اللہ اکبر، اللہ غور کرنا ہے، عمر بڑی پیاری ہویا کر دیئے۔ بات زمننا یہ دے کر جاما، اللہ نے حضرت آدم علیہ السلام دی کانڈ تے ہاتھ پھیریا، قیامت تک آن والیاں ساریاں روحاں سامنے کر دیتیاں۔ انہاں وچوں حضرت داؤد علیہ السلام بڑے سونے نظر آئے۔ اللہ کو لو پوچھ دینے، اللہ سونے آ کون ہے؟ فرمایا تیرا پتر داؤد ہے۔ اللہ سونے دی عمر کنی ہے؟ فرمایا دی عمر 60 سال ہے۔ اللہ میری عمر فرمایا 1000 سال ہے۔ حضرت آدم فرماندے نے، اللہ جی میری زندگی وچوں 40 سال میرے پتر داؤد نو دے دیو، انہیں 100 سال عمر کر دیتی جائے۔ حضرت آدم علیہ السلام نے 960 سال دی عمر گزار لئیے۔ فرشتہ سامنے آیا، حضرت واڑے ساہ پورے ہو گئے نے، آؤ عرشاں والے رب نہ ملاقی ہو جاؤ۔ حضرت آدم فرماندے نے، اجے تا 960 سال گزار
گزرے نے، اجے 40 سال باقی نے۔ فرمایا حضرت ویکھو تحریر تسی 40 سال اپنے پتر داؤد نو دے چکے ہو۔ فرمایا کوئی نہ میں تا پورے 1000 سال ہی گزارنے نے۔ اللہ اکبر، یعنی اینی زندگی پیاری ہے۔ ساڈے باپ حضرت آدم علیہ السلام نو بھی کتنی محبت زندگی دے نال۔ اللہ اکبر، غور کرنا، توجہ کرنا۔ مگر جدو موت آئی ہے تے جمعہ دا دن آئے، اللہ اکبر، غور کری سونے توجہ کری نا۔ پھر میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے، کائنات دے اندر بسنے والے انسانوں، اس جمعے والے دن اللہ نے ایک گھڑی ایسی رکھ چھڑیے، بندہ جیڑی دعا کر دے اللہ قبول فرما لیندے نے، اللہ قبول فرما لیندے نے۔ اللہ اکبر، 3 حدیثاں میرے پاک پیغمبر دیا، 3 الفاظ علیحدہ بیان فرمائے، 3 روایاتیں دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، یسال اللہ خیرا آتاہ، پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، او ایسی گھڑی ہے بندہ جیڑی بھی اللہ کو دعا کرے گا اللہ دی دعا قبول فرما لے گا، اللہ انہوں بھلائی عطا فرما دے گا۔ دوسرے لفظ میرے نبی فرما دے نے، یستغفر اللہ الا غفر لہ، فرمایا اس گھڑی دے اندر جڈا وڈا مرضی گنہگار آوے معافی منگے اللہ معاف کر دے گا۔ تیسرے لفظ میرے پاک پیغمبر علیہ السلام بیان فرما دے نے، اللہ استجاب لہو، جڈی مرضی تنگی دے اندر گرفتار بندہ ہوئے، جمعے والے دن عرشاں والے رب کو التجا کرے اللہ ساریاں تنگیاں دور فرما دے گا۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے، لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، وہ قبولیت بھی گھڑی دے متعلق بعض روایات دے اندر آندہ ہے، وہ دوران خطبہ ایک گھڑی ہے، اللہ اکبر، بعض روایات اندر آندہ ہے وہ گھڑی عصر تو لے کے غروب آفتاب تک گھڑی ہے، اللہ اکبر، 2 روایتیں دے متعلق مل دیا نے۔ غور کریوں سونے توجہ کرینا، جے اگر خطبے دے دوران گھڑی ہے، آؤ مل بیٹھے اللہ کو ایک دعا کریے، اللہ سونے ملک پاکستان نو امن دا گہوارہ بنا دے۔ اے جو افراتفری دا نظام پھیلے بالخصوص جڑاں والے شہر دے اندر، اللہ کو دعا کریے اللہ شر پسند عناصر نو تباہ و برباد فرما، جنہاں نے اس شہر دا امن خراب کیتے اللہ سونے انہاں نو ہدایت دے دے، اگر تیرے نزدیک انہاں واسطے ہدایت کوئی نہیں اللہ سونے انہاں نو لوگاں واسطے عبرت دا نشان بنا دے۔ اللہ اکبر، اللہ جنہاں اسلامی تعلیمات نو جناب انجوں دیاں دھجیاں اڑا دیتیاں نے، پاک پیغمبر دی احادیث دا خیال نہیں کیتا، اللہ دے قرآن دی تعلیمات دا خیال نہیں کیتا، اے ذمی لوگ جڑے غیر مسلم اسلامی ریاستاں دی اندر بیٹھے نے، انہاں دے حقوق مسلمانہ دے ذمے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اے شریعت و دوری دا نتیجہ ہے کہ جو اسانے سارا گل گپاڑا بنا چھڑے ہے، علاقے دی اندر افراتفری پھیلا چھڑی ہے۔ میرے پاک پیغمبر مدینے بھی سرزمین تے تشریف فرمانے، نجران دے عیسائی آئے، پاک پیغمبر علیہ السلام دے کول انہاں دی عبادت دا وقت ہویا ہے، اے آسے پاسے دوڑن لگ پہ، پاک پیغمبر فرماندے نے کی ہویا جی ساڑی عبادت دا وقت ہویا ہے، فرمایا میں محمد تو انو اجازت دے رہا میری مسجد اندر عبادت کرو۔ پاک پیغمبر نے مسجد نبوی دی اندر انہوں اجازت دیتی، فرمایا ایتھے عبادت کرو، پاک پیغمبر علیہ السلام نے انہوں اجازت دیتی۔ اللہ اکبر، اللہ جے میرا عمر فاروق بیت المقدس فتح عنوا سے گئے، اللہ اکبر، اللہ نماز دا وقت ہو گیا ہے، عیسائی راہب کہنے لگا جی ساڑھے گرجے اندر نماز پڑھیے، حضرت عمر فرمان لگے میں تو آڑے گرجے اندر نماز نہیں پڑھنی، فرمایا کیوں؟ ہو سکتا ہے میرے تو بعد کوئی مسلمان اٹھے
تے کبھی ایتھے ساڈے خلیفے نے نماز پڑھی سی لہذا جگہ ساڈی ہے؟ فرمایا نہیں، میں تہاڈی عبادت نو متنازع نہیں، عبادت گاہ نو متنازع نہیں بنانا چاہتا۔ اس لحاظ نال میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انہاں لوگاں دے حقوق دا خیال کیتا ہے۔ میرے مصطفیٰ چڑھائی کر دے، جنگ کر دے پاک پیغمبر ان غیر مسلمان دے نال، اعلان کر دے انہاں دی عمارتاں نو نقصان نہ پہنچایا جے، انہاں دیاں عبادت گاہاں نو نقصان نہ پہنچایا جے، عورتاں بچیاں نو کچھ نہ آکھیا جے۔ اللہ اکبر، اللہ ایک آدھی مسلمانی ہے، اسی نام دے مسلمان۔ اللہ اکبر، اللہ قرآن کدی کھول کے ویکھیا نہیں، اج قرآن دا نام لے کر کے لوگاں دے گھراں نو تباہ کر دیتا گیا ہے۔ آئیے انقلاب چاہندے ہو، اپنے اپنے گھراں دے اندر قرآن دی تعلیمات رائج کیجئے، اور جن لوگاں نے اسلامی اقدار نو پامال کیتے اسی حکومت وقت اگے گزارش کرنے ہیں انہاں لوگاں نو کیفر کردار تک پہنچایا جائے جنہاں نے ساڈی الہامی کتاب قرآن دی توہین کیتی ہے، انہاں نو بھی قرار واقعی سزا دیتی جائے، اور جنہاں نے اقلیتاں دی عبادت گاہاں دی توہین کیتی ہے انہاں نو بھی قرار واقعی سزا دیتی جائے، اور اس امن و امان نو بحال کیتا جائے، اس افراتفری دے نظام نو ختم کیتا جائے۔ غور کرنا میرے ویر، توجہ کرنا، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں ایدی قبولیت بھی کھڑی اندر دعا کیجئے، اللہ خالق کائنات ضرور دعاوانو قبول کرے گا۔ ان غور کرنا، ذرا توجہ کرنا، میرے پاک پیغمبر نے اگلی فضیلت بیان فرمائی۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان شعب الایمان بہقی دے اندر حدیث نمبر 2783 نمبر روایت، میرے پاک پیغمبر فرماندے نے افضل صلواتی عند اللہ صلاۃ الصبح یوم الجمعۃ فی جماعت۔ میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، اللہ رب العزت ہاں نمازاں تا ساریاں ہی چنگیاں نے، نمازاں تا ساریاں ہی فضیلت والیاں نے، اللہ اکبر، مگر میرے نبی فرماندے نے انہاں ساریاں نمازاں وچوں اللہ دے ہاں افضل ترین نماز ہوئے جڑی جمعے والے دن فجر دی نماز با جماعت ادا کیتی جائے۔ فرمایا افضل ترین نماز نمازاں وچوں ہوئے جمعے والے دن فجر دی نماز با جماعت ادا کیتی جائے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے غور کریوں سونیا توجہ کرینا، اور اس دن کم و بیش 5 سورتاں دی تلاوت اللہ بالخصوص دا اہتمام کیتا جاندا ہے۔ غور کرنا، توجہ کرنا، فجر دی پہلی رکعت پڑھی او دے اندر سورہ حامیم سجدہ، اللہ اکبر، دوسری رکعت دے اندر سورہ دہر دی تلاوت کیتی جاندی، اور تیسرے نمبر تے سورہ کہف پڑھی جاندی ہے، اللہ اکبر، سورہ کہف دی تلاوت کیتی جاندی، اور جمعے دی نماز دے اندر سورہ غاشیہ اور سورہ اعلیٰ دی تلاوت کیتی جاندی۔ انہاں ساریاں سورتاں دا مرکزی موضوع تے مواد اگر نظر پائی جائے، اے ساریاں سورتاں دے اندر اللہ اکبر، سورہ سجدہ ویکھ لو او دے اندر بھی قبر تے قیامت تے موت دا ذکر ہے، سورہ دہر ویکھ لو جنت تے دوزخ تے قبر قیامت دا ذکر ہے، سورہ کاف دیکھو دے اندر بھی قبر تے قیامت دا ذکر ہے، اگر غاشیہ ویکھو سورہ اعلیٰ ویکھو تے قبر تے قیامت دا ذکر ہے۔ اللہ اکبر، یعنی اس جمعے والے دن جڑیاں 5 سورتاں دا انتخاب کیتا جاندا ہے، اے دے اندر انسان نو رب دے عذاب کولوں ڈرایا جاندا ہے۔ تاں تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی، صحیح البخاری حدیث نمبر 891 نمبر، میرے پاک پیغمبر فرماندے نے لوگوں جدوں قیامت قائم ہونی ہے او دن بھی دن جمعے دا ہوئے گا، جمعہ دا دن ہوئے گا، قیامت قائم کیتی جائے گی۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں، اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدو جمعہ دا دن ہوندا ہے تسی ویندے ہو بڑا سناٹا جہا چھایا ہوندا ہے۔ فرمایا جتنے چرند پرند حیوان جانور ہوندے نے جنات انساناں تو علاوہ، میرے پاک پیغمبر فرماندے نے سارے سہمے
सहमे हुंदे ने, सारे ही डरे डरे हुए हुंदे ने, किते अज ही क़यामत ना कायम कर दी जाए, किते अज ही सूअर अंदर भूख न मार दी जाए। मेरे नबी फरमांदे वला तकुमु स्सा इल्ला फी यौमिल जुमा। सही मुस्लिम हदीस नंबर 854 नंबर। मेरे नबी फरमाते ने लोगों कायनात के अंदर बसने वाले इंसानों, फरमाया क़यामत आएगी तो जुमे वाले दिन आएगी। दूसरी रवायत सुनो नसाई दे अंदर हदीस नंबर 1374 नंबर रवायत है, फरमाया वफीही नफखतु वफीही साका। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने जुमे वाले दिन ही करना अंदर फूक मारी जाएगी ते लोगां नू कबरां चों निकलन दा हुक्म दिता जाएगा। अल्लाहु अकबर। गौर करियो सोने तवज्जो करना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमान जामे तिरमिज़ी दे अंदर हदीस नंबर 1074 ते हसन दर्जे दी रवायत है। पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने ये तां जिंदा रहेगा इंसान ते इन्नियां अल्लाह रब्बुल इज्जत दे हां इज्जतां मिलणगियां। अल्लाहु अकबर। ते जे को मरन वाला मर जाए तो जुमे दा दिन नसीब हो जाए, जुमे दी रात नसीब हो जाए। मेरे पाक पैगंबर दा फरमान सुनी। मेरे नबी फरमांदे ने मामिन मुस्लिमिन यमूतु यौमल जुमाती औ लैलतल जुमाती इल्ला वकाहुल्लाहु फितनतल कबरी। मेरे पाक पैगंबर फरमांदे ने लोगो कायनात दे अंदर बसने वाले इंसानों, किसे बंदे नू अल्लाह रब्बुल इज्जत मौत देवे, मौत दा वक्त आ जावे, अल्लाहु अकबर। अल्लाह फरमाया उन्नू जुमे दा दिन नसीब हो जाए या जुमे दी रात नसीब हो जाए। मेरे पाक पैगंबर फरमांदे ने लोगो मैं मुहम्मद गवाही दे रहा अल्लाह नू कबर दे अजाब तो महफूज फरमा लेंदे ने, अल्लाह कबर दे अजाब तो बचा लेंदे ने। सोने मरना ते है ही है, मौत आउनी आउनी है। अल्लाहु अकबर। ला ते चंगी मौत दा सवाल करया कर, अल्लाह मौत देवी कुरान पढ़दे मौत आवे, अल्लाह मौत देवी नमाज पढ़दे मौत आवे, अल्लाह मौत देवी ते नेकी करदे मौत आवे। अल्लाहु अकबर। गौर कर सोने तवज्जो करना। अल्लाहु अकबर। अल्लाह जिंदगी दा कोई पता नहीं केड़े मोड़ ते मुक जानी है। अल्लाहु अकबर। फिर लोग इवें कहंदे फिरदे ने बनिया बहाना ओए उलट कहानी दा आ जांदा है सदा उतों, मौत निमानी दा चारा न चले कोई, गल से आनी दा दारू कोई राह से आंदा नहीं। अल्लाहु अकबर। अल्लाह उदों किसे दियां सियाणवां नहीं हो चलिया कर दियां। इस वास्ते जे मौत आनी है ते अल्लाह कोलों नेक मौत मंगिया कर। अल्लाहु अकबर। गौर करियो सोने तवज्जो करना। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने लोगों जुमे वाले दिन दियां फजीलतां दे ते खराबी दी मेन वजह की है। जुमे वाले दिन दी हैसियत अहमियत अजमत ते शान शौकत दे मुतल्लक अल्लाहु अकबर। अल्लाह ये सारियां गल्लां मैं तुसां साहबाब दे सामने रख छड़ियां ने। इहदे बावजूद भी अल्लाह रब्बुल इज्जत ने एक मजीद सानू अजमत ते शान वाला एक पैकेज अता फरमाया जेड़ा 8वें दिन खुतबा दिता जांदा है। ये साडी तरबियत दे अंदर अल्लाहु अकबर दे अंदर साडे वास्ते बड़े सबक ने। हफ्ते बाद एक रूहानी वर्कशॉप इनू कह लो, शरीयत के मुताबिक दे अंदर शरीक होना चाहिए। अल्लाह खालिके कायनात उस बंदे दा जाहिर ते बातन भी पाक कर देंदे ने। ओदे नाम अमाल नू अजरों सवाब नाल माला माल कर देंदे ने। पूरे 7 दिन अल्लाह रब्बुल इज्जत उस
اس بندے نو مومن تے ایمان دی تازگی مہیا کر دیندے نے۔ اللہ اکبر، اللہ جیڑا بندہ صحیح معنیاں دے اندر جمعہ پڑھن واسطے آندا ہے، ہن خرابی دی مین وجہ کی ہے؟ اللہ اکبر، اللہ اسی جمعے نو اہمیت ہی نہیں دیتی، اسی جمعے والے دن نو مقام ہی فراہم نہیں کیتا۔ غور کری میرے ویر، توجہ کرنا، اللہ رب العزت نے اپنی کلام پاک اندر اعلان فرمایا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ اللہ خالق کائنات فرماندے نے ایمان والے ہو، اذا نودی للصلاۃ، جدو تہانوں نماز واسطے پکاریا جائے، من یوم الجمعہ، جمعے والے دن اللہ فرماندے نے فاسعوا الی ذکر اللہ، تے دوڑ دے ہوئے آیا کرو اللہ دے ذکر دی طرف، وذروا البیع، چھڑ دیا کرو سارے معاملات نو، ذالکم خیر لکم، اے تو ہاڑے واسطے بڑی چنگی گل ہے، ان کنتم تعلمون، اگر تسی اس گل نو جان دے ہو، ان پوری تیاری دے نال آنا ہے۔ غور کریو سونیاں ویرا، توجہ کرنا، اللہ اکبر، اگر غور کیتا جائے خطبہ جمعے دی تیاری دا الارم نماز جمعہ نماز فجر تو ہی وجہ دیتا جاندہ ہے۔ نماز فجر دے اندر جڑے 5 سجدے کیتے جاندے نے، اللہ اکبر، اللہ 4 تے 2 رکعتاں دے اندر ہونے نے۔ جڑا 5واں سجدہ ہے نا، او مینوں تینوں ایک سبق دے کے جا رہے ہیں، پیغام دے کے جا رہے ہیں۔ اج جڑے 5 سجدے کیتے نہیں، یہ دن دی بڑی اہمیت ہے۔ اج 5 سجدے کیتے نہیں، یہ دن دا بڑا مقام ہے۔ اے دے مقام نو اج ہتھوں جان نہ دیں، اے دی عظمت نو اج ہتھوں جان نہ دیں۔ اللہ اکبر، جڑے کو کام کاج کرنے اگے 8-7 دن کردہ ہی رہنا ہے، جے اج بھی کرنے نے تے ذرا وقت دے نال نبیڑ کے اچھے طریقے دے نال پاک پیغمبر دی تعلیمات دے مطابق غسل کرنا، اچھا لباس پہن، تیل لگا، اگر میسر آوے تے خوشبو بھی استعمال کر، مسواک کر کے پوری ٹھاٹ باٹھ نال مسجد دی اندر تو آ جا۔ میرے پاک پیغمبر فرماندے نے اللہ رب العزت اس بندے نو گناہاں تو بھی پاک کر دیندے نے تے نامہ اعمال نیکیاں نال بھی بھر دیندے نے۔ اللہ نیکیاں نال نامہ اعمال بھی پر دیندے نے۔ پوچھیں گا دلیل کی؟ یہ حدیث سن مصطفیٰ دی، صحیح بخاری اندر حدیث نمبر 883 نمبر روایت ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ بیان فرماندے نے، پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ جمعے والے دن غسل کر دے، جتھوں تک میسر ہوئے خوب پاکی حاصل کر دے، تیل استعمال کر دے، گھر اندر خوشبو موجود ہے تے استعمال کر دے، پھر نماز جمعے واسطے نکل دے، مسجد اندر جا کے 2 بندیاں دے درمیان کسدا نہیں، 2 بندیاں نو تنگ نہیں کردا، اے ویندا بھی جگہ تھوڑی او دی اندر کس جاندا نہیں۔ فرمایا جتھے نو جگہ مل جائے اوتھے بیٹھ جاندا ہے، جاندیاں نال نفل نماز پڑھے، 2 رکعتاں پڑھے، اگر خطبہ شروع ہو گیا ہے، اللہ اکبر، اللہ فرمایا جا کے بیٹھے اور خاموشی دے نال امام دی گفتگو نو سنے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ غفر لہ ما بینہ و بین الجمعۃ الاخری، میرے پاک پیغمبر فرماندے نے جیڑا اینا اہتمام کر کے آئے گا، اللہ پچھلے جمعے تو لے کے اج تک جتنے جرم گناہ کیتے نہیں، اللہ 8 دنوں دے سارے گناہ معاف کر دیندے نے۔
اوے اللہ 8 دنوں دے گناہ معاف کر دیندے نے اللہ اکبر اوے آ سونے مسجد دے اندر آ رب نو راضی کرن واسطے آ لڑائی واسطے نہ آیا کر جھگڑیاں واسطے نہ آیا کر زداں واسطے نہ آیا کر مسجد اندر آیا کر تے رب نو راضی کرن واسطے آیا کر اللہ اکبر حضرت عبداللہ بن عمر بیان فرماندے نے پاک پیغمبر دا فرمان مانی اغتسل یوم الجمعتی ومس من طیب امارتی ان کان لہا ولبس من صالح ثیابہ میرے پاک پیغمبر فرماندے نے بندہ جمعے والے دن غسل کر دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اکبر غور کریوں سونے امیرہ توجہ کرین پاک پیغمبر علیہ السلام نے فرمایا غسل کرنے والا غسل کر دے پھر اچھا لباس پہن دے اللہ اکبر پھر لوگاں دیاں گردناں نہیں پھلانگ دا کوشش کریا کرو نہیں آیا کرو پہلیاں صفحہ نو مکمل کریا کرو میں اگے چل کے حدیث بیان کرانگا میرے پاک پیغمبر نے قریب ہون دی اور فضیلت بیان فرمائی ہے پاک پیغمبر فرمان دے نے جے گردناں نہیں پھلانگ دا پھر جیڑی نصیحت کیتی جاندی ہے انہوں قبول کردہ اے نہیں کہندہ لے مولوی میرے تے چڑھیا جاندہ ہے مولوی نے مینوں ہی اٹھ کر دیتی ہے نہیں وہ اپنے جرم نو جرم سمجھ کے چھوڑے بھی رب دا قرآن پڑھیا جا رہے ہے نبی دا فرمان پڑھیا جا رہے ہے اور میرے واسطے نصیحت بیان کیتی جا رہی ہے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے ان نصیحت نو قبول کرے اللہ اکبر لا کوئی فضول حرکت نہ کرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے ایک جمعے تو دوسرے جمعے تک دے اللہ گناہاں دا کفارہ بنا دیندے نے میرے پاک پیغمبر علیہ السلام دی تیسری روایت فرمایا من اغتسل ثم اتى الجمعة فسلم قدر له ثم انصت حتى يفرغ من خطبته ثم يسلم غفر له ما بينه وبين الجمعة الأخرى وفضل 3 أيام میرے پاک پیغمبر فرمان دے نے بندہ جمعہ دا غسل کر دے غسل کرن تو بعد مسجد اندر آ جان دے جنی اللہ نے دے نصیباں بچ لکھے نفل نماز پڑھ دے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے ثم انصتا پھر خاموش ہو کے خطبہ سندا رہندے حتیٰ کہ خطبے تو فارغ ہو جان دے نے پھر نماز پڑھ دے جماعت دے نال میرے پاک پیغمبر فرمان دے نے جمعے تو جمعہ 8 دن اے اور 3 دن مزید اللہ رب العزت اس بندے دے گناہ معاف کر دیندے نے اللہ اس بندے دے 11 دنوں دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے غور کریوں سونے ویرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں وہ سوچ کٹ کے نا اتنے پیا لا دو بیچو دے یو پی ایس نو کو مسئلہ بنے پاک پیغمبر جناب اتنے پیا سوچ پیا پچھلے الماری دے بیچے تھے اگلی سائڈ دے کٹ کے لا دینا پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان لا دے انہیں دے صدا کر کے نہیں چلے ہی لا دے یو پی ایس والے لا دے جاؤ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر اس جمعے والے دن دیئے فضیلتہ میرے پاک پیغمبر نے بیان فرما چھڑیے نے اللہ اکبر لاہن غور کرنا برا توجہ کرنا اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اول وقت دی اندر تشریف لے کے ہونے مسجد دی اندر پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنیا جو غور کرنا میرے بھی توجہ کرنا امام خطیب دے ممبر تے بیٹھن تو پہلے مسجد دے اندر لے تشریف لے کے آیا کرو میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنیا جو میرے نبی دا فرمان حضرت ابو ہریرہ بیان فرمان دینے مانی اغتسل یوم الجمعتی غسل الجنابتی ثم راح
فکأنما قرب بدنۃ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے لوگ کائنات دے اندر بسنے والے انسان، فرمایا ایک بندہ جمعے والے دن غسل جنابت والا غسل کر دے، یعنی عام زبان اندر ترجمہ ہے آپ بھی غسل کر دے، اپنی بیوی نو بھی کروان دے۔ فرمایا غسل کرن تو بعد پھر اول وقت دے اندر نکلے مسجد دے اندر آ جائے، میرے پاک پیغمبر فرماندے نے انہوں ایک اونٹ دی قربانی دے اللہ ثواب عطا فرماندے۔ پھر جڑا دوسری گھڑی اندر آئے گا اے نہیں کہنا وہ پہلے بندہ چلا گیا انہوں اونٹ دی قربانی دا ثواب مل گیا میں محروم ہوں، نہیں، اللہ رب العزت دی رحمت بڑی وسیع ہے، وہ پتہ نہیں گھڑی 1 منٹ دی ہے، وہ پتہ نہیں گھڑی 5 منٹاں دی ہے 10 دی، اللہ بہتر جان دے۔ پاک پیغمبر فرماندے نے جڑے اس گھڑی اندر آئے گا اللہ اونٹ دی قربانی دا ثواب دے گا، جڑا دوسری گھڑی اندر آئے گا اللہ گائے دی قربانی دا ثواب دے گا، جڑا تیسری گھڑی اندر آئے گا فرمایا سنگاں والے مینڈے دی قربانی دا ثواب، جڑا چوتھی گھڑی اندر آئے گا فرمایا انہوں ایک مرغی صدقہ کرن دے برابر ثواب، جڑا فرمایا 5ویں گھڑی اندر آئے گا ایک انڈا اللہ برستی اندر صدقہ کرن دے برابر ثواب۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے وَإِذَا خَرَجَ الْإِمَامُ، جس وقت امام مسلم منبر تے آ کے بیٹھ جاندا ہے حضرت الملائکۃ یستبعون الذکر، فرمایا پھر فرشتے او دفتر بند کر دیندے نے تے او خطبہ سنن لگ پیندے نے، پھر اس آن والے نو صرف زور دی نماز دا ہی ثواب ملدا ہے، جمعے والا ثواب دے کولو چلا جاندا ہے۔ اس واسطے میرے ابھیرا غور کر ذرا توجہ کرنا، اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا مالی وسائل تیرے کول بے شک تھوڑے ہی کیوں نہیں، اللہ اکبر اللہ، مالی وسائل تیرے کول بے شک کام ہی کیوں نہیں، پاک پیغمبر فرماندے نے تو آپ وقت نال آ کے خطبہ جمعہ اندر بیٹھے آ کر، اللہ پاک تینوں اونٹ گائے دی قربانی دے اجر و ثواب نال مالا مال کر چھڑے گا، اللہ اکبر اللہ، اسے وجہ کر کے اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا استعینوا، یا ایوہ الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ غور کر سونیا، توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے جمعہ پڑھن واسطے آنا ہے، اللہ اکبر اللہ تے اگلیاں صفاں دے اندر بہنا ہے، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمان ابو داؤد دے اندر حدیث ہے، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسان، فرمایا جس بندے نو خطبے دے دوران اونگ آ جائے وہ بندہ جگہ تبدیل کر لوے، اللہ اکبر اللہ تے ٹیک لا کے بہنا۔ ہن سارے ویکھن گے وے مولوی ساڈے تے پاک پیغمبر نے فرمایا ہے ٹیک لا کے بہنا، اوے بولو تا صحیح جڑے بیٹھے ہو وہ تا بولو، ٹیک لا کے بہنا کیوں؟ جدو ٹیک لا کے بندہ بیٹھا ہوئے گا نا تے جدو انہوں اونگ آئے گی نا او دا وضو رہندا نہیں، او دا وضو نہیں رہندا، اللہ اکبر اس واسطے ٹیک لگا کے نہیں بہنا، پاک پیغمبر علیہ السلام نے گوٹھ مار کے بہن تو بھی منع فرمایا ہے، کیوں؟ فرمایا انسان دا اس طریقے نال اونگ آ جائے وضو چلا جاندا ہے، پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے خطبے دے دوران اگر اونگ آ جائے نیند آ جائے ایتھوں اٹھو دوسری جگہ تے بیٹھ جاؤ، اللہ اکبر اللہ تے ویسے بھی میرے پاک پیغمبر کئیاں بندیاں نے نا جگہ ملی ہوندی ہے میں بہنا ہی اتھے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا لوگوں عام حالات دے اندر بھی نماز پڑھنے واسطے آیا کرو، ایک جگہ خاص نہ کریا کرو، جی میں فرمایا اونٹ یا گائے نو جدوں چھڈو وہ جس جگہ پہ پٹھے کھاندا ہے کھرلی دی اتھی جا کے کھڑا ہوندا ہے، پاک پیغمبر نے فرمایا انج کر کے ایک جگہ پہ نہ کھڑے ہویا کرو بلکہ جگہ بدل بدل کے نماز پڑھیا کرو، کیوں؟ کل رب
دی عدالت دے اندر اے مسجد دی جگہ تواڈے حق اندر گواہیاں دین والی ہوئے گی. جس جگہ تے تیری پیشانی لگی ہوئے گی وہ جگہ رب دے ہاں تیرے حق اندر گواہی دے گی. پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں اللہ اکبر. میرے پاک پیغمبر فرماندے نے ٹیک لا کے نہیں بہنا. اگر اونگ آوے نیند آوے جگہ تبدیل کر لینی ہے تے امام دے جنہ قریب ہو گے انہیں ہی اللہ جنت دے قریب کر چھڑے گا. میں نہیں کہہ رہا، پاک پیغمبر دی حدیث بیان کر رہے ہیں. پاک پیغمبر علیہ الصلوۃ اس واسطے کوشش کریا کرو جدو کوئی مہمان آوے جا کوئی خطیب تانوں درس دین لگیا کرے، اللہ ساڈی کوشش ہوندی ہے دور بھئیے کریے پتہ نہیں مولوی نے تو پڑھی ہے جڑی چلا دینی انہیں، نہیں قریب ہو کے بیا کرو. پاک پیغمبر نے فرمایا جتنا قریب ہوو گے اللہ تانوں جنت دے اُنہ ہی نیڑے کر چھڑے گا، اُنہ ہی رب دی رحمت دے قریب ہو جاؤ گے. پاک پہ اگے سیاںے بندیاں نوں ویکھیدا ہوندا سی کوئی خطیب درس دین لگدا تقریر کرن لگدا تے جناب وہ سیانے نیڑے آ جایا کردے سن. ہن تے ساڈے کول ٹائم ہی کوئی نہیں. اللہ اکبر لے درکو السلام علیکم بلاندا جُتی ساڈے ہاتھ وچ ہوندی ہے. غور کر میرے ویر توجہ کرنا اے ہوئی وجہ اسی رب دی رحمت کولوں دور ہو گئے ہاں. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر. میرے پاک پیغمبر فرماندے نے تین قسم دے بندے ایسے نے اللہ اکبر جڑے جمعہ پڑھن واسطے آوندے نے. پہلے نمبر تے او بندہ اللہ اکبر فرمایا جیڑا جمعے اندر آوندا ہے فضول ہی کام کری جاندا ہے. اللہ اکبر کوئی گل چنگی لگی تے بڑا راضی ہویا، جے گل دل نو چنگی نہ لگی نال دل کم ویکھے مولوی دے کام. اللہ اکبر فرمایا فضول حرکتاں کرنے والا. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اس بندے نو جمعے وچوں کوئی حصہ نہیں دتا جاندا. دوسرے نمبر تے میرے پاک پیغمبر فرماندے نے ایک بندہ آوندا جڑا صرف دعا کرن واسطے آوندا ہے تے او دا طریقے کار کی اللہ مینوں آ چیز عطا کر دے، اللہ جے دینا نہیں تے دے دے. اللہ اکبر فرمایا ہوندا منگن دا بھی انداز چنگا نہیں، اللہ انہوں چاہوے تے عطا کر دے چاہوے تے نہ عطا کرے. تیسرا بندہ میرے پاک پیغمبر فرماندے جمعہ پڑھن واسطے آئے خاموشی نال بیٹھے. اللہ اکبر اللہ فرمایا نے جمعہ سنے. پاک پیغمبر فرماندے نہ انہیں کسے نو دکھ دیتا ہے نہ تکلیف دیتی ہے نہ انہیں کسے نو پریشانی کیتا ہے. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والے انسانوں پاک پیغمبر فرماندے نے ایک جمعے تو دوسرا جمعہ تے آئندہ مزید 3 دن پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگوں کائنات دے اندر بسنے والو اللہ خالق کائنات دے 11 دنوں دے جرم تے گناہ دے معاف کر دیندے نے. اور اللہ خالق کائنات ہر دن دے بدلے 10 نیکیاں بھی عطا فرماندے نے. غور کر سونیا توجہ کرنا ہے حدیث انہوں نے ابی داؤد دے اندر اور میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان غور کرنا. میرے نبی فرماندے نے جس بندے نے جمعے والے دن اچھے طریقے نال غسل کیتا اور خوب جلدی آئے بغیر سواری دے پیدل چل کے آئے میرے پاک پیغمبر فرماندے نے امام دے قریب ہو کے بیٹھا ہے خطیب دے نیڑے ہو کے بیٹھا ہے غور دے نالے نے خطبہ سنے ہیں فضول حرکت نہیں کیتی ہر کام تو پرہیز کردا رہے ہیں. میرے پاک پیغمبر فرماندے نے جننے قدم پٹ کے آئے گا ہر قدم دے بدلے 1 سال دے دن دے روزے تے راتاں دے قیام دا اللہ ثواب عطا فرما دیندا ہے. 1 قدم دے بدلے 1 سال دے دن دے روزے اور راتاں دا قیام تے مہینے دے روزے رکھنے اوکھے ہو جاندے نے لوگاں نوں. مگر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے سال بھر روزہ رکھنا سال بھر راتاں دا قیام کرنا 1 قدم دے بدلے اللہ رب العزت اس بندے نوں اجر و ثواب عطا کر دینے. جڑا بندہ جمعے دے اندر جمعہ پڑھن واسطے آوندا ہے اللہ اکبر تے آ کے کسے نوں تنگ نہیں کردا بلکہ خاموشی دے نال جمعہ سندا ہے خطبہ سنن تو بعد نماز پڑھدا ہے. اللہ اکبر غور کریو سونیا توجہ کرنا. میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں کائنات دی اندر بسنے والے انسانوں اللہ اکبر اس بات دی اندر کوئی شبہ نہیں ہے کہ عورتاں پہ خطبہ جمعہ فرض نہیں مگر البتہ انہوں خطبہ جمعہ اندر شریک ہونا خیر تو خالی نہیں ہے پاک پیغمبر علیہ السلام دے دور اندر بھی اللہ اکبر لاتے اج تک بھی عورتاں مساجد دی اندر خطبہ جمعہ سنن واسطے آ رہی ہیں بلکہ بعض حضرات خواتین پہ خطبہ جمعہ تو انہوں روکنا بہت بڑا ظلم ہے اور یہ منطق سمجھ نہیں آندی اللہ اکبر اللہ کے جناب خاوند اپنی بیوی یا بچیاں نو تیار کر کے شادیاں تے نال لے جانا فوتگیاں تے نال لے جانا اور کسے فنکشن تے نال لے جانا تے گوارا کر دے مگر مسجد اندر لے آنا گوارا نہیں کردا غور کرنا میرے بھی توجہ کرنا صحابیات دی اگر سیرت دا مطالعہ کیتا جائے معلوم ہے اندہ بڑے شوق نال پاک پیغمبر دی صحابیہ میرے پاک پیغمبر دی اقتداء دی اندر فرضی نمازاں بھی پڑھیا کریا کر دیا فرضی نمازاں بھی پڑھیا کر دیا سن اللہ اکبر اللہ تے خطبہ بھی سنیا کر دیا سن بلکہ تسی حیران ہوو گے سیدہ حضرت ام حشام رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے کہ پاک پیغمبر علیہ السلام دے خطبہ جمعہ اندر میں شریک ہویا کر دی سا پاک پیغمبر سورہ قاف دی تلاوت کیتا کر دے سن میں پاک پیغمبر دی زبانوں سورت سن کے زبانی یاد کر لینیاں میں زبانی یاد کر لی پاک پیغمبر دی زبان چو سن کے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا اس وقت کس قدر جہالت اور فحاشی اپنے پنجے گڑ لینے اللہ اکبر اللہ کہ اسی جناب اپنی خواتین دے کناں دے اندر اللہ اکبر ہفتے بعد بھی یہ دین دی گل پہنچانا بڑا عیب والی گل سمجھنے اللہ اکبر غور کر سونے اے ہوئی وجہ ہے جدی وجہ کر کے ساڑے گھراں چو دین نکل دا جا رہے دین دی آواز کان چے پینی نہیں انہیں سویرے شام ٹی وی تے پروگرام ویکھنے نے اور خانہ داری دا پروگرام آگیا ہے اور فلانا پروگرام آگیا ہے اوتھے اے ہو رہے ہیں اوتھے یہ ہو رہے ہیں وہ ہو رہے ہیں انہوں ہور کام بھی کوئی نہیں ساری دیہڑی ٹی وی دی سکرین تے نظر لگی ہے جی انہوں رب رسول دی تعلیم دے متعلق دسیا ہوئے کم از کم ایک دن سن کے جاوے 4 دن تا اثر روے یا رب دے قرآن مصطفیٰ دے فرمان دا باقی 4 دن اگلے جمعے والے دن اللہ رب العزت دی رحمت دا نزول ہو سکتا ہے مگر اساں کدی نیڑے ہی نہیں نہ آن دیتا اے ہوئی وجہ گھراں دے اندر بد زبانی عام ہو گئی ہے گھراں اندر گالی گلوچ عام ہو گئی ہے گھراں دے اندر جناب سرکشیاں عام ہو گئی ہیں اللہ اکبر آوارگی جیسی مہلک بیماری ساڑے گھراں اندر عام ہوندی جا رہی ہے آؤ لوگوں اپنے گھراں نو دین دا ماحول دیجئے اللہ اکبر اللہ اپنے بچیاں نو دین دا ماحول دیجئے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر بچیاں نو صحابہ اکرام نہ لے کے آیا کر دے اگر چاندے ہو بچیاں نو رب دا ولی بنا لو اللہ اکبر انہاں دے اندر خطبہ جمعہ دا شوق تے جذبہ پیدا کیجئے اللہ اکبر اللہ انہاں نو اپنے نال لے کر کے آؤ جیڑا بچہ 11 12 13 سالاں دا اگر باپ انہوں دادا اپنے نال لے کر کے آئے گا اللہ دی قسم میرا او ایمان ہے اللہ اکبر اللہ او 20 سالاں دی عمر نو پہنچے گا او دے دل اندر کتنی محبت اسلام دی پیدا ہو جائے گی مگر اساں کدی تصور ہی نہیں کیتا اسی کدی سوچیا ہی نہیں ہے صحابہ اکرام ہوندے اپنے بچیاں نو نال لے کر کے ہوندے اللہ اکبر اللہ ترکی دی کرا جناب عبارت دی تحریر دا ترجمہ وے کہندے نے جیڑیاں مسجداں دیاں صفاں دے پیچھوں بچیاں دا شور سنائی نہ دے وے انہاں لوگاں وچوں دین ختم ہو جائے گا کیونکہ بچیاں نے مسجد وچ آنا ہی نہیں انہاں نوں دین دا پتہ کیویں لگے گا تے جے مسجد وچ آ گئے نے بچے نے شور تا کرنا ہی کرنا ہے شور اسی برداشت ہی نہیں کر دے اور میرے ویر انہاں دی اگر اج غلطی برداشت کران گے درگزر کران گے انہاں نوں ٹھنڈے دماغ نال سمجھاواں گے کل ایہی ساڈیاں صفاں دے نمازی بن جان گے جے اج ہی انہاں نوں کھڑی کواڑی طرح پے جان گے انہاں نے کل کدوں ساڈے نال پیر لا کے کھڑیا ہونا ہے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے لوگوں کائنات بھی اندر بسنے والوں صحیح مسلم دی اندر حدیث نمبر 865 نمبر ہے میرے نبی فرما دینے لا ینتہین اقوام ان وعدہم الجمعاتی میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے لوگوں جمعے نو چھڑن تو باز آ جاؤ لوگوں جمعے نو چھڑن تو باز آ جاؤ فرمایا جڑا جمعہ چھڑن تو بعد نہیں آئے گا ثم لا یکونن من الغافلین میرے پاک پیغمبر فرماندے نے اللہ خالق کائنات انہاں دے دلاں تے مور لا کے انہاں نو غافلاں دی صف اندر کھڑیاں کر دے گا دوسری روایت سننی ابی داؤد دے اندر میرے نبی فرماندے نے من تارک الصلاۃ جمعہ تہاونا تبا اللہ علی قلبی میرے پاک پیغمبر فرماندے نے جس بندے نے جان بوجھ کے 3 جمعے چھڑ دیتے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ اس بندے دے دل اتے مور لا دیندے نے پھر اس بندے نو تمیز نہیں رہ جاندی میں حلال کھا رہا کہ حرام کھا رہا پھر انو کوئی پرواہ نہیں ہوندی تیسری روایت سنن ابن ماجہ دے اندر 1126 نمبر روایت فرمایا من تارک الجمعہ ثلاثا من غیر ضرورت تابع اللہ علی قلبہ فرمایا جس بندے نے بلا وجہ 3 جمعے چھڑ دیتے میرے پاک پیغمبر فرماندے نے اللہ رب العزت اس بندے تے دل تے مور لا دیندے نے چوتھی روایت مسند ابی یعلا دے اندر میرے پاک پیغمبر فرماندے نے من تارک الجمعہ ثلاثت جمعہ متولیات فقد نبذ الاسلام وراء ظہرہ پاک پیغمبر فرماندے جن نے لگاتار مسلسل 3 جمعے چھڑ دیتے فرمایا انہیں اسلام نو اونجی کانڈ کر دیتی ہے انہیں اونجی اسلام نو خیر باد کہہ دیتے اگلی روایت صحیح مسلم دے اندر ہے میرے پاک پیغمبر فرماندے نے لقد حممت ان امر رجلا یصلی بالناس ثم احرق علی الرجال یتخلفون عن الجمعۃ بیوتہم میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے وہ لوگوں کائنات اندر بسنے والے انسانوں جڑے جمعہ پڑھن واسطے نہیں آئے جڑے اپنیاں بیٹھکاں تے بیٹھے ہوئے نے جڑے اپنے ڈیریاں تے بیٹھے ہوئے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑے اپنیاں دکاناں تے کاروباراں دے اندر مشغول نے میرے پاک پیغمبر فرماندے نے میرا جی کرد ہے میں ایتھے کسے نو کھڑیا کر جاواں بھی انہاں نو نماز پڑھاؤ نا اللہ اکبر تے میں محمد ہاتھ اندر اگ دا الاؤ پکڑ کے انہاں دے گھراں نو اگ لا کے ساڑ دیواں جڑے اجے جمعہ پڑھن واسطے نہیں آ رہے جڑے جمعہ دے اندر جناب اس قدر اللہ میرے پاک پیغمبر فرماندے نے کہ جڑے سستی دا مدارہ پہ کر دینے آقا علیہ السلام فرماندے نے غور کریوں سونیا توجہ کری مسند احمد اندر حدیث ہے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جد لوگ خطبات جمعہ دے اندر غفلت کرنی شروع کر دیں گے پاک پیغمبر دا فرمان اس نبی دی حدیث بیان کر رہے ہیں جس نبی دی زبان چو نکلی گل کدی غلط نہیں ہو سکتی پاک پیغمبر فرماندے نے جدوں میری امت دے لوگ جمعے اندر غفلت کرنی شروع کر دیں گے اللہ انہاں نو اونجی تباہ و برباد کر چھڑے گا اللہ انجی انہاں نو ہلاک کر چھڑے گا ان سونے غور کر درا توجہ کرنا ساڑھیاں زمیناں فصلہ پیدا کر دیاں پہیاں نے اے دے باوجود ہر بندہ ہی تنگ نظر آ رہے ہیں اللہ اکبر مہانہ تنخواہاں بھی مل رہی ہیں اے دے باوجود ہر بندہ پریشان نظر آ رہے ہیں اللہ اکبر اللہ جناب بڑے بڑے وسائل تے کاروبار نے اے دے باوجود پوچھ لو تے رونے ہی مکنے دے نہیں
وجہ کی ہے میرے پاک پیغمبر نے فرمایا جدو دین تو دور ہو جان گے، جدو یہ لوگ جمعہ اندر غفلت کرنی شروع کر دیں گے، پاک پیغمبر فرمان دینے اللہ انہوں انجی تباہ و برباد کر دے گا۔ فرمایا یا ایوہا الذین آمنوا اذا نودی للصلاة من یوم الجمعہ فسعوا الی ذکر اللہ وذروا البیع ذالکم خیر لکم ان کنتم تعلمون۔ فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ۔ وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا قُلْ مَا عند اللہ خیر من اللہو ومن التجارہ واللہ خیر الرازقین۔ آج دے جمعہ دا لب و لباب چند جملیاں دے اندر اور اس آیت دے اندر اللہ سائیں فرض جمعہ فرمایا اور وقت طریقہ جمعہ دا ویکھو تے وچ حدیثاں آیا۔ جمعہ دے دن جمعہ ہے پڑھنا تے وقت ظہر پیارے جامع مسجد آمن جلدی تے مومن لوکی سارے مومن شوق جمعہ دا رکھے تے بہت سیانا بھائی جمعہ چھڑنا کم منافق تے حدیث نبی فرمائی چھڑو کم خرید و فروخت تے منو حکم ربانا کر تیاری مسجد آؤ تے جس نے جنت جانا نہاوے تووے خوشبو لاوے تے پہلوں مسجد آوے اٹھ قربانی درجہ اسنو تے اللہ پاک عطاوے دوجے نمبر آیا جیڑا تے اسنو گاں قربانی تیجا نمبر بکرا چھترا تے آکھے نبی حقانی نال محبت شوقوں فکروں تے جیڑا مسجد آوے ہر ہر قدموں سال عبادت تے درجہ رب تو پاوے پھر دو رکعتاں پڑھ کے بیٹھا ہے تے آکھے نبی پیارے یاراں دن دے گناہ جو کیتے تے بخش دیتے رب سارے نال دھیان سنے پھر خطبہ تے دل تے کن لگاوے تیلے تنکے توڑے نہیں تے پھر نماز اداوے محمد شفیع مومن پکا تے جے کر نیک کمائی قسم اللہ دی جنتی پکا تے جے نہیں مشرک بھائی فرمایا اس بندے دے نال اللہ نے جنت لا چھڑی ہے جدا عقیدہ صحیح ہے
تے جمعہ پڑھن واسطے آوندا ہے تے ان آداب دا خیال کردا ہے۔ ہن ایمان نال دسو 8ویں دن بندہ آوے اے پیکج جو اللہ نے عطا کیتا ہے تے جے سارا کچھ روڑ کے چلا جائے تے کوئی فائدہ ہے وے؟ 8 دن اندر کم از کم بندہ اہتمام کرے بھی یار میں جمعہ پڑھن واسطے جانے ان چیزاں دا میں خیال کرنا ہے۔ سونیا انہاں چیزاں دا خیال کر، کسے واسطے نہیں اپنے واسطے کرنا ہی۔ اللہ خود دنیا دارے تے اپنے ڈھڈ دے ہاتھ پھیر لینا، دین واسطے بھی سوچ لے بھی میں اپنے آپ نو سیدھے رستے تے لے کے آنا، آ کام میں کرنا ہے آ میں نہیں کرنا۔ جدو تیری سوچ ایسی بن جائے گی میرے ویر ویکھنا پھر عرشاں والے رب دی رحمت انج جوش اندر آئے گی کہ تو ہاتھ مٹی نو لائیں گا اللہ انہوں بھی سونا بنا چھڑے گا۔ اللہ کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔